نماز جنازہ ہو گیا ناری حضرات ضروری لان سنو پرسوں دا کول شریف ہو سی فلانی مسیتی بھی لو جی وہ جڑا چھوڑ دا چھٹی ہونا سیدھا بہنا آڑتے اتوں 5 پیٹیاں سیباں دیاں 2 آڑو دیاں 3 انگوراں دیاں لینیاں 5 ٹوکرے پھلیاں دے لینے 6 ٹوکرے چھولیاں دے دانے دے لینے او تھوڑی مسیتی تو باہر لین لا دینی سمجھ آ گئی جس وقت کول ختم ہونا وہ مولویاں کھوانے وہ جو جڑے بندے باہر انہاں کھوانے یار میں سکھ لینے دس کدی ایڈا بھی ظلم ہویا بڑھے مئو پیو والے ہوں کدی ایڈا بھی ظلم ہویا بجوندیاں اونوں او نصیب نہیں ہوئے ہیں مر گیا تے اپنی بقا واسطے اپنی عزت واسطے دوسرے دے پترے بڑا ختم کیتا ہیں او موئے دی او اس تے او مکھن ملنے والی گل ہن اگلی گل نہ کریندا ہیں جی اے ہے بچہ بڈھیپا ہیں شالا بڈھیپا کسے تے نہ آوے اگر بڈھیپا آوے تے حلال دی اولاد ہوے انج اولاد وفا کرے انج وفا کرے جیوں جناب خواجہ ویس کرنی نے وفا کیتی آئی نا ہاں جی ماں دے حکمت اس کام کیتا تے بات مجبوراً پیغمبر نو بھیجنا پیا صحابہ نو کہ جاؤ میرے یار نو بن کے میرا کرتا دیو تو آکھو میری امت کر دعا کرو اے ہے وفا اولاد جیڑی نا او دا کام ہے ماں پیو نال وفا کر گئی جوانی تے آیا بڈھے پا بڈھے بندے دی گل بھی کوئی نہیں برداشت کرے دا تے بولیا کسے نہ باوے ہو گیا بڈھا تے کھگ جے لگی وڈے وڈے کھگار وزاوے نواں دیاں دین باریاں منگن دعا ربا ساڈا بڈھا مگرو لاوے بات نواں جڑے نہ آکھنا میاں نہ آکھنا اس چھوڑے بھج کے دوسرا دے پیو بھج کے مسیتی بہنا امام صاحب بڑا ضروری کام ہے تھوڑے نال ہاں جی دسو وکری گل کرنی جی پڑھدے والی گل ہے تسی ساڈے امام ہو تسی ساڈے بچیاں دے کنا چ اذان دیندے ہو میں جمعیا تے تھوڑے بڑکیاں بخش دے کنا چ اذان دتی آئی ہن ساڈا بڑکا سخت بیمار ہے راتی جات کن سون نہیں دیندا کھگدا نالے پددا ہاں جی کھگدا اتوں بھی کھگدا تلو بھی کھگدا بڑے گند کریندا تے کل سنو روپیہ تھان 2000 دساں کوئی ایسی صورت پڑھو جیڑا وہ اللہ پیارا ہو بن جائے انہاں 2000 لے کے آخنا با پڑھ کے پھوک چھڑساں بات چھوڑے ہونا بابا ہوری تھا جی بیٹھے ہوئے انہاں بعد پیپ لاؤنا اے جڑا ٹوٹیاں والا پیپ ہے اتوں سورت یاسین پڑھنی کرنا بھی پھوکنا بھائی جناب ہن تسی ٹھکانے لگو تہاڈی ماں پہ تہاڈی اولاد اوکھی انج نہ کرو اے وہی ماں پیو ہے جیڑا موتری والی جائی آپ سوندا تے تھوان چنگی جائی سمیندا خدا دا خوف کرو ڈرو اس مالک خالق تو تہاڈے تے بھی بڈھیپا ہونا ایک سدا جوانی نہیں رانی